علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی باز محمد دا علی باز محمد دا کوئی دین بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی باز محمد دا علی باز محمد دا علی باز محمد دا کوئی دین بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی باز محمد دا کوئی دین بکھا مینو علی باز محمد دا علی باز ذات علی دے کائنات علی دے علی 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 زمانے تھے کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی باز محمد دا علی باز محمد دا کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو کعبے کی ولادت ہے علی دے علی دے علی دے علی دے علی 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 کعبے کی ولادت ہے مسجد کی شہادت ہے علی جتن کسے دیوے علی جتن کسے دیوے توقیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو علی باز محمد دا علی باز محمد دا کوئی پیر بکھا مینو علی گڑھ کا زمانے تھے کوئی پیر بکھا مینو